الحمد لله إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار قال الله تبارك وتعالى في كلامه المجيد أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما قال الله تعالى ومن يرغب عن ملة إبراهيم إلا من سفه نفسه ولقد اصطفيناه في الدنيا وإنه في الآخرة لمن الصالحين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد
اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما اللهم رب زدني علما۔ حمد و ثنا دے تمام کلمات اللہ جل جلالہ دی ذات وحدہ لا شریک واسطے، اور درود و سلام امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ہستی مقدس اور مطہرت ہے۔ حضرات گرامی، اہل اسلام سنت ابراہیمی نو ادا کرنے واسطے جانوراں دی خریداری دے اندر مصروف و مشغول نے، اور ہر انسان دی یہ خواہش ہے کہ میں انتہائی خوبصورت اور بہترین قربانی اللہ تبارک و تعالی دے راستے دے اندر پیش کراں۔ دوستو یاد رکھیے، قربانی دا آغاز جناب آدم علیہ السلام دے دو بیٹیاں تو ہو چکے ہیں۔ سیدنا آدم دے دو بیٹے حابیل اور قابیل نے بھی اللہ دے راستے دے اندر قربانی کی تھی، اور پھر او قربانی جس نو اللہ تبارک و تعالی نے قیامت دیاں دیواراں تک زندہ رکھ دیتا ہے، او قربانی سیدنا ابراہیم علیہ السلام دی قربانی کہ جنہ نے پروردگار دے حکم تے اپنے بیٹے دی گردن تے چھری چلان تو بھی دریغ نہیں کیتا۔ حضرات گرامی، جس طرح قربانی واسطے ساری کوشش ہے کہ ایسا جانور خریدیا جائے جس دے ناک، جس دے کان، آنکھ اور ٹنگاں دے اندر کوئی عیب نہ ہوئے، لنگڑا نہ ہوئے، کانا نہ ہوئے، کان چیریا نہ ہوئے، کان دے اندر سوراخ نہ ہوئے، بالکل کمزور اور لاغر نہ ہوئے۔ قربانی واسطے صرف اور صرف انہاں چیزاں تے غور نہیں کرنا۔ کیوں؟ اس واسطے کہ اصل مقصد کچھ اور ہے، کیونکہ جڑے عیب اسی قربانی دے جانور دے اندر وینے ہاں، کان دا چیریا ہونا، اگر جانور دا کن او دے اندر سوراخ ہے یا کن چیریا ہے، او دی قربانی نہیں لگے گی۔ حالانکہ اگر جانور دا تھن مریا ہوئے قربانی لگ جائے گی۔
غور فرمائیے، اگر ایک جانور دا کن چیریا ہے تو کن دے اندر سوراخ ہون دی وجہ تو جانور دی قیمت دے اندر کوئی فرق نہیں آتا۔ قصاب حضرات جدو جانور خریدتے ہیں یا ذمہ دار حضرات تو کن چیرے دی وجہ تو کوئی عیب نہیں، کوئی قیمت دے اندر کمی واقع نہیں ہوئے گی، لیکن اگر ایک جانور دا تھن ہی مریا ہوئے وہ دی قیمت دے اندر بہت سارا فرق پہ جائے گا۔ لیکن شریعت نے قربانی دے اندر تھن دے عیب نو شمار نہیں کیتا، کن دے عیب نو شمار کیتے، اس واسطے کہ کائنات دے لوگوں اے بات سمجھو کہ کسی بھی چیز دے اندر عیب اور نقص دا تعین تسی اپنے عقل نال نہیں کرو گے بلکہ محمد الرسول اللہ دی شریعت نال کرو گے صلی اللہ علیہ وسلم۔ دین اور دلیل عقل نہیں بلکہ امام کائنات دی سنت اور حدیث ہے۔ حضرات ذی وقار بعین ہی اللہ تبارک و تعالی نے جناب ابراہیم دی سنت قربانی نو بھی زندہ رکھیا اور فرمایا لوگو قربانی کرو ابراہیم دی سنت سمجھ کے، اور یہ اتے امام کائنات دی مہر لگی، لیکن یہ بھی یاد رکھو کہ صرف میرے ابراہیم دی قربانی والی سنت ہی نہ مناؤ بلکہ ابراہیم والا عقیدہ بھی اپناؤ۔ بات اس طرح ہے، قربانی کرو، اچھی قربانی تلاش کرو، جانور تلاش کر کے قربان کرو، اچھا بے عیب ہوئے، انہاں عیباں تو پاک ہوئے جو شریعت مطہرہ نے بیان فرمائے نے، لیکن لوگوں یاد رکھو قربانی بھی اللہ تبارک و تعالی دے ہاں او قبول ہوئے گی، اس شخص دی قبول ہوئے گی جدا عقیدہ ابراہیم والا، نظریہ ابراہیم والا، سوچ ابراہیم والی، او دی قربانی بھی اللہ تبارک و تعالی قبول فرمائے گا۔ اور مالک کائنات نے جناب ابراہیم علیہ السلام دے عقیدے اور نظریے دے بارے کی فرمایا؟ اللہ تبارک و تعالی نے ارشاد فرمایا، لوگوں کتے فرمایا فَاتَّبِعْ مِلَّةَ ابراہیم، اے میرے پیغمبر دی امت دے لوگوں میرے ابراہیم دی ملت اور دین دی پیروی کرو۔ کتے اللہ تبارک و تعالی نے فرمایا قَدْ كَانَتْ لَكُمْ أُسْوَةٌ حَسَنَةٌ فِي ابراہیم، کائنات دے لوگوں تواڈے واسطے بہترین نمونہ میرے ابراہیم دی زندگی ہے۔ کتے اللہ تبارک و تعالی نے فرمایا وَمَنْ يَرْغَبُ عَنْ مِلَّةِ إِبْرَاهِيمَ إِلَّا مَنْ سَفِهَ نَفْسَهُ، لوگوں میرے ابراہیم دی ایک ملت، دین، مسلک، منہج، عقیدہ، نظریہ، سوچ اور فکر میرے ابراہیم دے عقیدے تو اعتراض او کرے گا، ابراہیم دے نظریے تو منہ او موڑے گا، میرے ابراہیم علیہ السلام دے عقائد اور نظریات تو بیزاری دا اظہار او کرے گا۔ منصف یا نفسا جڑا بے وقوف ہوئے گا، عقل مندہ عقیدہ ابراہیم والا، عقل مندہ نظریہ ابراہیم والا، عقل مندی سوچ ابراہیم والی، عقل مندی فکر ابراہیم والی، لوگوں جڑا عقل مند ہوئے گا، جڑا سمجھدار ہوئے گا، جو شریعت دا پیروکار ہوئے گا، او دے واسطے ابراہیم دا عقیدہ اور نظریہ آئیڈیل اور حجت ہے۔ اس واسطے یاد رکھیے قربانی بھی ابراہیم جیسی، عقیدہ بھی ابراہیم جیسا، قربانی بھی ابراہیم جیسی، نظریہ بھی ابراہیم جیسا، قربانی ابراہیم جیسی، قربانی کرنے جناب ابراہیم دی سنت سمجھ کے، لیکن عقیدہ بھی نظریہ بھی ابراہیم جیسا بناؤ۔ اللہ تبارک و تعالی نے اسے واسطے
حضرت ابراہیم دے عقیدے اور نظریے نو بیان کیتا قرآن دے اندر، اور پھر فرمایا کہ وَمَن يَرْغَبُ عَن مِّلَّةِ إِبْرَاهِيمَ، اے کائنات دے لوگو، میں ابراہیم دا نظریہ تے عقیدہ قرآن مجید فرقان حمید دے اندر بیان فرمایا، اس نظریے اور عقیدے دی پیروی کرو، ابراہیم دے طریقے دی پیروی کرو۔ لوگوں کیڑے ابراہیم؟ او اللہ دے برگزیدہ پیغمبر ابراہیم کہ 5 وقت نماز دے اندر اسا ابراہیم تے درود پڑھنے اور کس طرح کہنے کہ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم۔ لوگوں ابراہیم واسطے بھی دعاواں، ابراہیم دی آل واسطے بھی دعاواں۔ اللہ تبارک و تعالی نے فرمایا اس واسطے لوگوں ابراہیم دی ملت دی پیروی کرو، ابراہیم دے دین دی پیروی کرو، ابراہیم دے عقیدے اور نظریے دی پیروی کرو۔ اور میرے مالک کائنات نے فرمایا وَمَن يَرْغَبُ عَن مِّلَّةِ إِبْرَاهِيمَ إِلَّا مَن صَفِحَ نَفْسَهُ، ابراہیم دے عقیدے تو منہ او موڑے گا جڑا بے وقوف ہوئے گا، ابراہیم دے نظریے تو منہ او موڑے گا جڑا بے وقوف ہوئے گا، ابراہیم دی ملت اور دین تو او منہ موڑے گا۔ لوگو جڑا بے وقوف ہوئے گا، آج یہ نہ غور فرمائیے آج دے خطبہ جمعۃ المبارک کے اندر میرے ابراہیم دا عقیدہ کیا ہے، ابراہیم دا نظریہ کیا ہے، جس عقیدے اور نظریے نو مننا تسلیم کرنا میری تیری ذمہ داری۔ غور کرنا چاہیے کہ نہیں؟ تو آئیے آج مختصر خطبہ جمعۃ المبارک کے اندر میں انشاءاللہ تعالی اختصار دے نال عرض کرانگا کہ ابراہیم دا عقیدہ کیا ہے۔ جدو او عقیدہ رکھے گا رب قربانی قبول کرے گا، اگر عقیدہ ابراہیم والا نہیں تو پھر قربانی بھی قبول نہیں۔ آئیے ابراہیم دے دروازے تے، آئیے ابراہیم دے کول، آئیے ابراہیم تو سیکھیے جناب ابراہیم عقیدہ کیا ہے۔ قرآن پاک تے غور فرمانا، اے ابراہیم علیہ السلام بیان فرماؤ نا تو آڈا عقیدہ تے نظریہ کیے۔ حضرت ابراہیم علیہ السلام دی سیرت تے غور کر، میرے ابراہیم علیہ السلام دی پہلی بات، میرے ابراہیم دا عقیدہ اے وے کہ عبادت صرف اللہ تبارک و تعالی دی کیتی جائے، اللہ تو سوا کوئی عبادت دے لائق نہیں، اللہ تو سوا کوئی سجدے دے لائق نہیں، اللہ تو سوا کوئی جھکنے دے لائق نہیں، اللہ تو سوا کسے در تے جھکیا نہیں جا سکتا، اللہ تو سوا کسے دی عبادت نہیں کیتی جا سکتی۔ میرے ابراہیم دا عقیدہ کہ عبادت دے لائق کون ہے؟ کون ہے عبادت دے لائق؟ ابراہیم دا عقیدہ کی فرمایا قرآن کریم نے؟ حضرات گرامی قرآن کریم نے اعلان فرمایا اے میرے پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم میرے ابراہیم دیاں باتاں تے نظریے تے غور کرو۔ اللہ سونیا کیڑا نظریہ؟ فرمایا اذ قال لأبیہ وقومہ ماذا تعبدون۔ میرے ابراہیم دا او ویلا یاد کرو جدو ابراہیم نے قوم دی بھی بغاوت کی تھی، ابراہیم نے وقت دے حکمران دی بھی بغاوت کی تھی، ابراہیم نے اپنے باپ دی بھی بغاوت کی تھی، اور بغاوت کرنے تو بعد حضرت ابراہیم علیہ السلام نے کی فرمایا ماذا تعبدون، اے میری قوم، اے میرے ابا جان، اے بتاں دی پوجا کیوں کر دیو؟ اے پتھر تے لکڑیاں دے بنے بت انہاں نوں کیوں پوج دیو؟ افکن آلیہتن دون اللہ تریدون، عبادت دے لائق تو ایک اللہ ہے، سجدے دے لائق ایک اللہ ہے، جھکنے دے لائق ایک اللہ ہے۔ اے میری ابا جان اور اے میری قوم، اللہ تبارک و تعالی دے در نوں چھوڑ کے انہاں بتاں دے اگے متھا کیوں ٹیک دیو؟ سجدہ کیوں کر دیو؟ کیوں جھک دیو؟ حضرات گرامی اس سوال تے غور فرمائیے نا، قربانی اودی قبول ہے جڑا اللہ نو معبود تسلیم کردا ہے، قربانی اودی قبول ہے جڑا عبادت صرف اللہ تبارک و تعالی دی کردا
करता है जिहड़ा अल्लाह तो सिवा किसी कबर नूं भी सजदा करे, अल्लाह तो सिवा हजर नूं भी सजदा करे, अल्लाह तो सिवा पत्थरां नूं भी सजदा करे, अल्लाह तो सिवा दरबारां ते भी सजदा करे, अल्लाह तो सिवा सरकारां नूं भी सजदा करे, अल्लाह तो सिवा मज़ारां नूं भी सजदा करे, अल्लाह तो सिवा पंडितां ते भगवानां नूं भी पूजे लोग, ओदी कोई कुर्बानी नहीं, ओदी कुर्बानी अल्लाह तबारक व तआला दे हां काबिल कबूल नहीं। अल्लाह जी क्यों फरमाया लन यनालल्लाह लुहुमुहा वला दिमाउहा वलाकिन यनालु तक़वा मिनकुम, क्योंकि अल्लाह तबारक व तआला दे हां कुर्बानियां दा गोश्त भी नहीं पहुंचदा, अल्लाह तबारक व तआला दे हां चमड़े भी नहीं पहुंचदे। मेरे रब दे हां अगर कोई चीज पहुंचेगी तो इंसान दा तकवा पहुंचेगा, तकवा और परहेजगारी। कुर्बानी जितनी मर्जी खूबसूरत खरीदो, अल्लाह दे हां बोलो गोश्त जाना है, गोश्त तुसी खाना है, चमड़े जाणगे नहीं, चमड़े असी खाने, गोश्त तुहाडा चमड़े साडे ही ने ना इंशाअल्लाह ताला, चमड़े मौलवियां दे ते गोश्त तुहाडा, ओदे च भी इंशाअल्लाह तुहाडा तामन करांगे, बेफिक्र रहना। हाँ जी, कल्ले ना समझना अपने आप को। तो हजरात गिरामी, अल्लाह तबारक व तआला दे हां ना गोश्त पहुंचेगा और ना ही चमड़े पहुंचणगे। गोश्त तुसी खा लिया, चमड़े मदारिस मुजाहिदीन ले गए और रफाही कम्मा वाले ले गए। अल्लाह ताला दे हां ना चमड़े पहुंचे ना गोश्त पहुंचया, मेरे रब कोल पहुंचया ते तकवा पहुंचया। इस वास्ते जिहदे अंदर तकवा है ओदी कुर्बानी कबूल है, जिहदे अंदर तकवा नहीं ओदी कुर्बानी कबूल नहीं। इस वास्ते मेरे भाइयों, सब तो पहली बात अकीदा दुरुस्त होना चाहिए। इब्राहीम वाला अकीदा और नजरिया होए। अकीदा क्या है? अकीदा ए कि रब तो सिवा कोई इबादत दे लायक, कोई सजदे दे लायक नहीं है। दूसरी बात, हजरत इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम दा अकीदा ते नजरिया गौर है इंशाअल्लाह ताला। जनाब इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया, जेड़ा बोलन दे काबिल नहीं, जेड़ा सुन भी नहीं सकता, जो सुन भी नहीं सकता, जेड़ा बोल भी नहीं सकता, वो इबादत दे लायक नहीं। की फरमाया जनाब इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम ने? अल्लाह तबारक व तआला ने ऐलान फरमाया, मेरे इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम अपने वालिद गिरामी कोल पहुंचे, अपने अब्बा जान नु तबलीग शुरू की थी और की फरमाया, फरमाया या अबाती लिमा ताबुदु मा ला यस्माउ वला युबसिरु वला युगनी अनका शैआ। हजरत इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम फरमाने लगे, ऐ अब्बा जान, ऐसे पत्थरां नूं क्यों पूजदे हो, उन्हां हजरां नूं क्यों पूजदे हो, रब दे सवा उन्हां सरकारां नूं क्यों पूजदे हो? ला यस्माउ, जेड़े सुनदे ही नहीं, जेड़े सुनदे नहीं सुनदे। ला यस्माउ वला युबसिरू, ऐ अब्बा जान उन्हां दी पूजा क्यों करदे हो जेड़े वेखदे ही नहीं? क्या मतलब? इब्राहीम दा अकीदा समझ आ गया, जेड़ा वेख नहीं सकदा ओदी इबादत इब्राहीम दे अकीदे दे अंदर नहीं। लोगो जेड़ा वेख नहीं सकदा इब्राहीम ओदी इबादत नहीं करदे, जेड़ा सुनन ते कादिर नहीं मेरे इब्राहीम ओदी इबादत नहीं करदे। वला युगनी अनका शैया, जेड़ा नफा नहीं दे सकदा मेरे इब्राहीम ओदी इबादत नहीं करदे। लोगो जेड़ा नफे नुकसान दा मालिक नहीं वो इबादत दे लायक नहीं, जेड़ा सुनने दा मालिक नहीं वो इबादत दे लायक नहीं, जेड़ा देखने दा मालिक नहीं वो इबादत दे लायक नहीं। इस वास्ते आइए न गौर फरमाइए, अकीदा बनाइए जनाब इब्राहीम जैसा। दरबारा वाले ना देख सकते ने ना सुन सकते ने, इस वास्ते इबादत दे लायक नहीं। ते जेड़ा इन्हां बुजुर्गां नूं सुनने वाला ते देखने वाला तस्लीम
तस्लीम करेगा ओदा अकीदा इब्राहीम वाला नहीं, ते जिदा अकीदा इब्राहीम वाला नहीं ओदी कुर्बानी भी अल्लाह तबारक व तआला दे हां कबूल नहीं। इस वास्ते अगर कुर्बानी अल्लाह दे हां कबूल कराना चाहते हो सब तो पहले मुअक्किद होना पड़ेगा, तौहीद ते आना पवेगा, अकीदा बनाना पवेगा कि सुनने वाला भी अल्लाह है, देखने वाला भी अल्लाह है। अल्लाह तबारक व तआला तो सिवा हर जगह ते ना कोई देख सकता है ना कोई सुन सकता है। हज़रात गिरामी तीसरी बात फरमाया वला युगनी अन्का शैया। अब्बा जी ओदी पूजा क्यों जेड़ा फायदा ही नहीं कर सकता, जेड़ा कुछ फायदा करन ते कादिर नहीं, कोई भी जरा बराबर किसी नू फायदा पहुंचान ते कादिर नहीं। ऐ मेरे अब्बा जान ओ इबादत दे लायक नहीं, ओ पूजा दे लायक, ओ सजदे दे लायक नहीं। हजरात ग्रामी हुण गौर फरमाइए, कोई कहे जनाब ये बुजुर्ग सुनते ने, कब्र वाले सुनते ने, कब्र वाले वेंदे ने, तुसी फतवा क्यों ला छड़िया? मेरी बात नहीं, आइए कुरान मजीद पे गौर फरमाइए। फरमाया ऐ मेरे प्यारे पैगंबर लोगों को पैगाम पहुंचा दो, इन्नल्लाहा युस्मिउल मन यशा व मा अंता बिमुस्मिइन मन फिल कुबूर। अल्लाह तबारक व तआला ने फरमाया ऐ मेरे पैगंबर रब जिन्हों चाहे सुनवा सकता है, रब जिन्हों चाहे सुनवा सकता है। ते मेरे पैगंबर तुसी कब्र वाले नू सुनवा सकदे, कब्र वाले नू मेरा पैगंबर नहीं सुनवा सकता ते कोई बुजुर्ग भी सुनवा सकता, कोई मौलवी भी बोलो सुनवा सकता नहीं सुनवा सकता। कोई मौलवी ड्रामा करे, कब्र ते खड़ा होवे और खड़ा होके आखे पढ़ मेरे बेटे अब्दुल्ला, पढ़ ला इलाहा इल्लल्लाह, पढ़ मुहम्मदुर रसूलुल्लाह। अब आपसे सवाल हो रहा है, मेरे बेटे के रब्बी अल्लाह, मेरे बेटे के दीनी अल इस्लाम, मेरे बेटे के और नबी की मुहम्मदुर रसूलुल्लाह। ए मौलवी याद रखिए, कब्र ते खड़ा होके दस्तार पा के कोट पा के शेखुल इस्लाम कहलवा के अपने आप नू ड्रामा ते कर सकते, लेकिन कब्र वाले नू सुनवा नहीं सकता। अगर कब्र वाले नू सुनवा सकते ते मेरा रब सुनवा सकता, रब तो सिवा कोई सुनवा सकता। हुण तुसी कहो कि फिर सुनना ते साबित हो गया, साबित नहीं होया। क्यों? इस वास्ते याद रखो जदों रब सुनान ते आवे ना, एक खजूर दे तने नू भी मेरे मुहम्मद दी आवाज सुना सकता है सल्लल्लाहु अलैहि वसल्लम, सुनवा सकता है ना। मेरे तेरे पीरो मुर्शिद जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम तशरीफ फरमाने बनु नज्जार दी औरत ने मेरे पैगंबर नू मिंबर भेजिया। फरमाया अल्लाह दे पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम मैं तुहाडे वास्ते एक मिंबर बनाए, इमाम कायनात अलैहिस्सलातु वस्सलाम एदे ते तशरीफ रख के खुतबा इरशाद फरमाया करो। मेरे प्यारे पैगंबर ने मिंबर कबूल फरमाया, मिंबर कबूल फरमाया। इंशाअल्लाह तुहाडे चो भी अगर कोई मैनू मिंबर बनवा देगा तो मैं कबूल करांगा, मस्जिद के अंदर वादा कर रहा करांगा इंशाअल्लाह ताला। अल्लाह तुहानू तौफीक देवे, आमीन नहीं कहनी। अच्छा गौर फरमाइए, ऐदे ते खलो खलो के वैसे हुण पसलियां दर्द करन लग गईयां ने। अल्लाह तबारक व तआला नू वड्डा होण दी तौफीक अता फरमा। मौलवी वड्डे हो जाते हैं, मिंबर भी वड्डा हो जाए। हजरात ग्रामी गौर फरमाइए, मेरे प्यारे पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया ए मेरे प्यारे पैगंबर ने मिंबर कबूल फरमाया। जदों इमाम कायनात ने मिंबर कबूल फरमाया तो मेरे प्यारे पैगंबर इस तो पहले खजूर दे तने दी टेक लैके इमाम कायनात खुतबा दिता करते सन। जदों मेरे पैगंबर ने खजूर दे तने नू दूर कीता, इमाम कायनात ने मिंबर ते खुतबा शुरू कीता। सहाबा किराम रिज़वानुल्लाहि तआला अलैहिम अजमाइन फरमांदे ने अन्ना का अनीनी सबिये। मिंबर ते जदों प्यारे पैगंबर ने खुतबा दिता ते खजूर दा तना इवें रोन लग गया जिवें मां कोलों बच्चा जुदा हो के रोंदा है। खजूर दा तना मेरे पैगंबर कोलों जुदा हो के रोन लग गया। रब चाहे ते खजूर दे तने नू भी बुलवा सकदा है। की ख्याल है? रब चाहे ते खजूर दे तने नू रुवा भी सकदा है। रब चाहे ते ओदा रोना मेरे पैगंबर नू सुनवा भी सकदा है।
اور رب چاہے تے میرے پیغمبر دی آواز کھجور دے تنے نو سنوا بھی سکدا ہے، رب چاہے تے کھجور دا تنا بھی سن لیندا ہے، تے رب نہ چاہے تے قبر دے اندر پیا بابا سندا نہیں سندا۔ او مولانا احمد سعید ملتانی او ویسے ایک بڑی زبردست گل کریا کرتے سن، فرماندے سن کہ مولوی صاحب آندے نے کہ جناب ساڈے اے بزرگ جڑے قبراں دے اندر پے نے اسی جدو جانے ہاں السلام علیکم ورحمت اللہ، السلام علیکم یا اہل القبور کہنے ہاں تے اے سن دین، کی آندے سن دین۔ آخے میں پوچھیا وا تے جواب ہی دین دین؟ انہاں کہا جی جواب بھی دین دین، اے سن دے بھی نے اور جواب بھی دین دین۔ آخے میں پوچھیا بھی جدو تسی آندے ہو السلام علیکم یا اہل القبور او سن لین دین؟ جی بالکل سن لین دین۔ جدو او آندے تانوں جواب دین دین، سلام سنیا جواب دیتا، جدو وہ جواب دین دین تسی سن دیو، کہنے لگے نہیں تانوں گل نہیں سمجھ آئی کہ زندہ سلام کہہ رہے ہیں، قبر والا مردہ سن رہے ہیں، وہ جواب دے رہے ہیں تے زمین والا زندہ سن نہیں رہا۔ کہنے لگے تو ثابت ہوتا ہے بھی اندر والا زندہ ہے مردہ تو ہے، انہوں کڈو تے اینوں دبو۔ گل ویسے بڑی ستھری کیتی ہو نا بھئی وہ سلام دا جواب دین دین تے اے بزرگ سن دے نہیں، اس کے باوجود عقیدہ ہے یہ سنتے بھی ہیں، یہ دیکھتے بھی ہیں، یہ بات بھی کرتے ہیں، یہ جواب بھی دیتے ہیں، یہ جمعرات کو آتے بھی ہیں، یہ حلوہ بھی لے جاتے ہیں۔ کیا بات ہے بھئی، اے دا مطلب ہے اے حلوہ لین ایتھے آندا ربانی مسجد اینو اندر لب دی شے کوئی نہیں۔ کی خیال ہے جنوں اندر ملے جڑا جنتی ہے، جنوں اللہ تبارک و تعالی جنت دے میوے کھواوے، انہوں اربن ایریے آن دی لوڑ کیڑی ہے؟ کی خیال ہے استاد جی؟ انہوں ایتھے آ کے حلوہ کھان دی لوڑ کیڑی ہے؟ جی انہوں اندر کوئی چیز لب دی ہے، باہر والا تے ساڈا ہے۔ تو حضرات گرامی غور فرمائیے، میرے تیرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے گئے نا تنا رو رہے ہیں، امام کائنات گئے، میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے تنے نو چھاتی دے نال لگایا، دلاسا دیتا، خاموش ہویا۔ میرے پیارے پیغمبر نے فرمایا اے میرے صحابہ ایک کھجور دا تنا بھی جنت دے اندر محمد دے نال جائے گا صلی اللہ علیہ وسلم، اور انہوں اس طرح زمین دے اندر دفن کرو جس طرح ایک مردہ انسان نو دفن کیتا جانا۔ اے تکریم کیتی۔ بہرحال مقصد ہے جدو رب چاہے سنوان تے قادر، جدو رب چاہے تے نہ سنواوے۔ حضرات گرامی غور فرمائیے، جناب ابراہیم علیہ السلام نے کی فرمایا؟ فرمایا یا ابت لم تعبد ما لا يسمع ولا يبصر۔ ابا جی انہاں دی پوجا کیوں جڑے سنتے بھی نہیں، جڑے ویندے بھی نہیں؟ اور اللہ تبارک و تعالی نے کی فرمایا؟ فرمایا میرے پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم وما انت بمسمع من فی القبور۔ میرے پیارے پیغمبر جڑے قبراں دے اندر پے نے، امام کائنات تہاڈی پکار سنن تے قادر نہیں، اے نہیں سن دے، تسی واجاں ماری جاؤ، آوازاں دیندے رہو، حقلا ماردا رہے، اے کوئی نہیں سن دے۔ سننے والا کون ہے؟ اللہ لا الہ الا هو الحی القیوم۔ سننے والا اللہ ہے، اپنی پکار او دے سامنے پیش کر۔ حضرات گرامی غور فرمائیے، اگلا دو باتاں ہو گئیاں نے۔ ابراہیم دا عقیدہ اے کہ عبادت دے لائق کون ہے؟ بولو اللہ۔ دوسری بات انشاءاللہ تعالی میں تمہیں سبق یاد کروانا ہے قربانی دا۔ دوسری بات ابراہیم دا عقیدہ اور نظریہ ہے کہ جڑا سنن تے قادر نہیں، جڑا ویکھن تے قادر نہیں، وہ عبادت دے لائق نہیں۔ ویکھنے والا صرف اللہ، سننے والا صرف اللہ، اس واسطے عبادت دے لائق بھی صرف اللہ، سجدے دے لائق بھی صرف اللہ۔ حضرات گرامی تیسری بات تے غور کریے اور غور فرمائیے، کیا میرے ابراہیم دا مشکل کشا کون ہے؟ بھائی شبیر نے بڑی سونی گل کیتی ہے، لیکن ساڈے علماء عوام علامہ فہامہ گل کرے اسی من دے نہیں، قوم ہی ایسی ہیں، مننا گے قرآن دی انشاءاللہ تعالی۔ بھائی شبیر نے جو بات بیان فرمائی ہے، غور فرمائیے، قرآن مجید فرقان حمید دے اللہ تبارک و تعالی نے میرے ابراہیم علیہ السلام دا نظریہ اور عقیدہ بیان فرمایا کہ میرے ابراہیم علیہ السلام دا عقیدہ اور نظریہ کیا؟
حضرات گرامی جناب ابراہیم علیہ السلام نے اپنی قوم نو دعوت دیتی، قوم نو دعوت پیش کیتی. اللہ تبارک و تعالی نے ارشاد فرمایا جدو قوم نو دعوت دیتی نا حضرت ابراہیم دے کول قوم آئی کہنے لگی ہے ابراہیم اج ساڈے بزرگاں دا میلہ ہے، آؤ نا تشریف لے چلیے، عرس پاک تے چلیے. آؤ جناب ابراہیم. عرس دا کی معنی ہوندا ہے شادی. بولو کی معنی عرس دا؟ شادی. اور عربی دے اندر دلہن نو عروس کیا جاندا ہے. عرس دا معنی ہے شادی. اور انہاں حضرات نو شرم نہیں آندی، اشتہار چھپے ہمارے بزرگ کا 87واں عرس یعنی 87ویں شادی. مسلمان نو تے 4 تو اتے دی اجازت ہی نہیں، اے دی 80ویں 87ویں کیویں کرا رہے ہو؟ حضرات گرامی غور فرمائیے. انہاں کیا جناب ابراہیم آئیے نا تشریف لائیے. فرمایا کیا؟ کہنے لگے آؤ ساڈے بزرگاں دا عرس. حضرت ابراہیم علیہ السلام نے کیا کیتا؟ فنظر نظرۃ فی النجوم. جناب ابراہیم علیہ السلام نے ستاریاں دی طرف دیکھا اور پھر فرمایا فقال انی سقیم، میری طبیعت نہیں ٹھیک، میں نہیں جا سکتا. اے جڑے تسی بابے بنائے نے نا لکڑ تے پتھر دے، انہاں نو ویکھ کے اج میری طبیعت بڑی خراب ہے. اے مراد اے نہیں بخار ہے، یعنی انہاں نو ویکھ ویکھ کے طبیعت خراب ہے. اور مومن دی انج دے لچھن ویکھ کے طبیعت خراب ہو جانی چاہیے. حضرات گرامی حضرت ابراہیم علیہ السلام نے فرمایا انی سقیم، میں بیمار ہوں. اللہ تبارک و تعالی نے فرمایا فتولوا عنہم مدبرین. ہن ساری قوم جمع ہو کے اکٹھی ہو کے جلوس دی شکل دے اندر چلے گئے عرس مبارک تے. ادھر کی ہویا فراغ الی آلہتہم فقال الا تأکلون. حضرت ابراہیم علیہ السلام آ گئے جتھے انہاں دے بت خانے دے اندر بت موجود سن. جناب ابراہیم پہنچے. فقال الا تاکلون. غور فرمانا حضرت ابراہیم نے آکھیا کھاندے کیوں نہیں تسی کھاندے؟ ایتھوں ثابت کی ہویا کہ بزرگاں دے اگے تبرک رکھنا ابراہیم دی قوم دے اندر بھی موجود سی. اے کوئی نواں کام نہیں ہے. انہاں رکھے اگے حلوہ بنا کے جلوے پکا کے رکھے اگے، لیکن حضرت ابراہیم نے ویکھیا یہ تے کھاندے ہی نہیں. فقال الا تاکلون. کھاندے کیوں نہیں؟ چپ، بولدے بھی نہیں، جواب ہی نہیں دیندے. پوچھن کوئی سر چ درد ہے، میدا خراب ہے، کوئی کمزوری ہے، بخار ہے تے دسو. جواب ہی نہ دین. مالکم لا تنطقون. پھر پوچھا بولدے کیوں نہیں؟ ناراض ہو؟ کوئی لڑائی ہوگی ساڈے نال؟ بولدے کیوں نہیں؟ یہ آندا ہے بولتے نے، جی بولتے نے تو سنیندہ کیوں نہیں؟ فقال الا تاکلون. پہلے پوچھیا کھاندے کیوں نہیں، پھر پوچھیا بولدے کیوں نہیں. جدو حضرت ابراہیم علیہ السلام نے پوچھیا تے بزرگاں نے جواب نہ دیتا، معبوداں نے جواب نہ دیتا. حضرت ابراہیم نے کیا کیتا؟ فراغ علیہم ضربا بالیمین. میرے ابراہیم نے بہترین اعلی قسم دا کلہاڑا چکیا تے انہاں دے چھوڑے لا دیتے. کسے دی بازو نہیں، کسے دی ٹنگ نہیں، کسے دا نک نہیں، کسے دا سر نہیں، ٹکڑے ٹکڑے کر چھڈے. قوم بھی واپس آ گئی جناب والا بدماشی فحاشی تو. جدو واپس آئی بت خانے دے اندر پہنچی فاقبلوا الیہ یزفون. ویکھیا کہ ساڈے معبوداں نال تے بڑے برا ہو چکے ہیں. کون توڑ کے چلا گیا؟ ٹنگا ماما توڑ کے چلا گیا، حال برا کر گیا ساڈے معبوداں دا. انہاں کیا جناب بات نہیں ہے. ایک نوجوان جنوں بڑے برے لگدے سن، ممکن ہے کم عہدہ ہوئے جناب ابراہیم دا، دوڑے دوڑے حضرت ابراہیم کو لائے. کہن لگے ابراہیم ساڈے بزرگاں دیاں لتاں تو توڑیاں نے، ساڈے معبوداں دیاں باواں تو توڑیاں نے، ساڈے مشکل کشاواں دے نک تسی توڑے نے، ساڈے حاجت رواواں دے متھے تسی بھنے نے. ویکھو نا مشرک دی مت کیویں ماری ہے. بھائی جڑا مشکل کشا ہے تو اینوں ہی پوچھ. جڑا بچارا اپنا درد دسن تے قادر نہیں، او تینوں پتر دین تے کیویں قادر ہے؟ جڑا اپنی تکلیف دسن تے قادر نہیں، دور کرن تے الگ بات ہے، ہٹانا تو الگ بات ہے. او لوگوں جڑا اپنی پریشانی تے تکلیف کسے نو دس نہیں سکدا، او لاہور بیٹھا تیریاں مشکلاں کیویں حل کر سکدا ہے؟
غور فرمائیے. حضرت ابراہیم نے فرمایا, انہیں کیا تسی توڑے نے؟ ابراہیم نے یہ نہیں جواب دیتا توڑے نے یا نہیں, بلکہ ایک مقام تے آیا فرمایا کہ وہ بڑے کو پوچھ لو نا. کہنے لگے ابراہیم لقد علمت ما هؤلاء ينطقون, تانوں پتہ تے بول نہیں سکدے, اے پتر دے لیندے بول نہیں سکدے, ساڈی کشتی پار لگا لیندے پر بول نہیں سکدے. ابراہیم اے بڑی دور 100 200 کلومیٹر دور پہ سانو گھراں دے اندر ویکھ رہے ہوندے پر بول نہیں سکدے, انہاں نوں تکلیف کی ہے دس نہیں سکدے. حضرت ابراہیم علیہ السلام نے فرمایا اتعبدون ما تنحتون, اوے اللہ علیہ غور تے کرو, غور تے کرو, جنہاں نوں اپنے ہتھیں تسی تراشیا انہاں نوں معبود بنایا. کیا مطلب کہ ویکھو نا ایک لکڑ لئی تسی انہوں آرے نال چیریا, او دے جو ہن رب بننا ہے نا, انہوں آرے نال چیریا, جدو لکڑ چیری گئی او بول نہیں سگیا, تکلیف ہوئی بول نہیں سگیا. پھر تسی چھوٹی آری لئی, چھوٹی آری لے کے انہوں تراشیا, او بول نہیں سگیا. پھر انہوں جناب چھوٹے چھوٹے اوزار لے کے تسی سجایا, خوبصورت بنایا, انہوں تراشیا, انہوں کڑیا, او بول نہیں سگیا. او دے تے بارش آئی گلا ہویا بول نہیں سگیا, ہنیری آئی ڈگیا بول نہیں سگیا. او لوگو او دے تے کلہاڑیاں کلہاڑے رندے تیشیاں پھیریاں گئیاں بول نہیں سگیا. تے پھر غور کرو بھی جدے تے اینا کچھ ہو گیا بول نہیں سگیا, او تیریاں تکلیفاں کتھوں ٹالے گا؟ جڑا اپنیاں تکلیفاں دس نہیں سگیا تیریاں تکلیفاں دور کیویں کرے گا؟ فرمایا فاللہ خلقکم وما تعملون, تو آنو بھی اللہ نے پیدا کیتا ہے تے جڑا کچھ تسی کر دیو انہاں دا خالق بھی اللہ تبارک و تعالی ہے. کیا مطلب کہ جڑے معبود تسی بنائے نا, جنہاں لکڑاں چو بنائے, وہ لکڑاں پیدا کرنے والا کون ہے؟ وہ درخت بنانے والا کون ہے؟ اللہ تبارک و تعالی ہے. جناب ابراہیم نے جواب دیتا, لیکن جدو مخالف کول جواب کوئی نہ ہوئے نا, پھر وہ کی کردا ہے؟ پھر وہ گالاں کڈدا, لڑائی کردا ہے, جھگڑا کردا ہے, حملے کردا ہے, جواب نہیں دے سکیا. ایویں قوم نے کیتا. قالوا بنوا له بنيانا فألقوه في الجحيم. اللہ تبارک و تعالی نے فرمایا کہ انہوں نے مشورہ کیتا, پوری قوم جاؤ لکڑاں کٹھیاں کرو. لکڑاں آ گئیاں, پوچھ لینے اس بندے نو جنہیں ساڑے معبوداں دا حشر کیتا ہے. لکڑاں آئیاں, اگ جل گئی. اگ جلان تو بعد جناب ابراہیم علیہ السلام نو اگ دے اندر سٹ دیتا گیا. اللہ تبارک و تعالی نے جناب ابراہیم علیہ السلام دے کول مسند احمد دے اندر روایت موجود ہے, اللہ تبارک و تعالی نے جناب ابراہیم علیہ السلام دے کول اپنا فرشتہ بھیجیا. فرمایا اے ابراہیم اگر تہاڈا ارادہ ہوئے تے اسی بارش والا فرشتے نو لے کے آئے ہاں, بارش پوا دئیے, اگ بجھوا دئیے. تہاڈا ارادہ ہوئے کوئی پہاڑ کوئی پتھر انہاں تے گرا دئیے, اگ بجھوا دئیے. حضرت ابراہیم علیہ السلام نے فرمایا حسبنا اللہ و نعم الوکیل. فرمایا میں جس اللہ واسطے قوم دی دشمنی لئیے نا, ابراہیم جانے تے وہ اللہ جانے, میں اپنے اور رب دے درمیان کسے تیجے نو پانا چاہندا نہیں. اللہ تبارک و تعالی نے اعلان فرمایا جدو ابراہیم نے میرے اور اپنے درمیان کسے تیسرے نو نہیں پایا تے میں بھی کسے تیسرے نو آن نہیں دیتا. میں چاہتا تے فرشتے بھیج کے اگ بجھوا سکدا سا, میں چاہتا تے آسماناں تو بارش نازل کر کے اگ نو ختم کرا سکدا سا, میں اگر چاہتا تے لوگ فرشتے بھیج کے انہاں بندیاں نو تباہ و برباد کر سکدا سا, لیکن میں کی کیتا؟ اللہ تبارک و تعالی نے فرمایا میں کسے تیسرے نو حکم ہی نہیں دیتا, بلکہ ڈائریکٹ اگ نو میں آکیا قلنا یا نار کونی بردا و سلاما علی ابراہیم. میں کیا اے اگ ٹھنڈی ہو جا,
اے اگ ٹھنڈی ہو جا، میرا مہمان آ رہے ہے، ٹھنڈی ہو جا، میرا ابراہیم آ رہے ہے، ٹھنڈی ہو جا، میرا پیارا آ رہے ہے، اے اگ اینی ٹھنڈی نہ ہونا میرے ابراہیم نو سردی لگن لگ جائے، اس واسطے اگ ٹھنڈی ہو جا تے سلامتی والی ہو جا۔ حضرات گرامی غور فرمائیے، جدو میرے ابراہیم تے مشکل آئی، جدو میرے ابراہیم تے پریشانی آئی، جدو میرے ابراہیم تے تکلیف آئی، جدو میرے ابراہیم نو اگ دے اندر جلایا گیا، میرے ابراہیم نے جناب نوح نو پکاریا، یا نو مدد آکھیا، میرے ابراہیم نے یا آدم مدد آکھیا، کی آکھیا حسبنا اللہ، یا اللہ مدد، کی آکھیا یا اللہ مدد۔ حضرات گرامی قربانی دی قبول ہے جدا عقیدہ ابراہیم والا، قربانی دی قبول ہے جڑا مدد اللہ کو منگے، جڑا مدد علی کو منگے گا او دی قربانی قبول نہیں، جڑا مدد حسن کو منگے او دی قربانی قبول نہیں، جڑا مدد حسین کو منگے او دی قربانی قبول نہیں، لوگو جڑا مدد رسول اللہ کو منگے او دی قربانی قبول نہیں۔ قربانی دی قبول ہے جدا عقیدہ ابراہیم والا، جدا نظریہ ابراہیم والا۔ تعجب دی بات ہے کہ 11 مہینے اور 20 دن، غور فرمائیے، 11 مہینے اور 20 دن حضرت حسن کو مدد منگے گا، حضرت حسین تو مدد منگے گا، حضرت علی تو مدد منگے گا، تے 10 دن انہاں دی مظلومیت دا رونا روے گا۔ کی خیال ہے؟ کوئی عقل ہے، شعور ہے دے اندر کہ لوگو جنہاں کو مدد منگی جائے وہ مظلوم نہیں ہوندے، انہاں تے کوئی ظلم نہیں کر سکدا، انہاں دا حق کوئی چھین نہیں سکدا، تے جس تے ظلم ہو جائے، زیادتی ہو جائے، تکلیف آ جائے، پریشانی آ جائے، وہ مددگار نہیں ہو سکدا۔ جنہوں کرب و بلا دے اندر ظلمانہ شہید کر دیتا جائے وہ مددگار نہیں ہو سکدا، جنہوں زہر دے کے شہید کر دیتا جائے وہ مددگار نہیں ہو سکدا۔ لوگوں جس علی دیاں اونٹنیاں نو قتل کر دیتا جائے، ٹنگاں بڑھ دیتیاں جان، وہ مشکل کشا نہیں ہو سکدا۔ جس علی دیاں اکھاں درد کرن وہ اللہ دا پیارا ہو سکدے، رسول دا محبوب ہو سکدے، لیکن مشکل کشا نہیں ہو سکدا۔ لوگوں جس فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا اس دنیا تو چلیاں جان، فوت ہو جان، ہاتھ پیس پیس کے اور چکی پیس پیس کے ہتھاں دے اندر چھالے بن جان، وہ فاطمہ خاتون جنت تے ہو سکتی ہے، مشکل کشا نہیں ہو سکتی۔ اس فاطمہ دا شوہر چوتھا خلیفہ تے ہو سکتے، مشکل کشا نہیں ہو سکتا۔ اور جس رسول دے دندان مبارک شہید کر دیتے جان، جس رسول دے سر دے اندر درد شروع ہو جائے، جس رسول دا ہتھاں دے اتے بیٹا اللہ تبارک و تعالیٰ نو پیارا ہو جائے، اور رب دا رسول ہو سکتے، محبوب ہو سکتے، پیارا ہو سکتے، انبیاء دا امام ہو سکتے، رحمت للعالمین ہو سکتے، بالمؤمنین رؤوف الرحیم ہو سکتے، لوگوں آسمانہ دی سیر کرنے والا ہو سکتے، صاحب معراج ہو سکتے، وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ دا مالک ہو سکتے، وَالزُّهَادِ چہرے والا ہو سکتے، وَاللَّيْلِ دیاں زلفاں والا ہو سکتے، مَا زَاغَ الْبَصَرُ وَمَا طَغَىٰ دیاں اکھاں والا ہو سکتے، وَمَا رَمَيْتَ إِذْ رَمَيْتَ دے ہتھاں والا ہو سکتے، وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ دی زبان والا ہو سکتے، لَا تُحَرِّكْ بِهِ لِسَانَكَ دے ہونٹاں والا ہو سکتے، یا ایھا المدثر دی چادر والا ہو سکتے، یا ایھا المزمل دی اوڑھنی والا ہو سکتے، اور لوگوں عائشہ دا شوہر ہو سکتے، حفصہ دا شوہر ہو سکتے، فاطمہ دا بابا ہو سکتے، علی دا سسر ہو سکتے، حسنین دا نانا ہو سکتے، رب دا پیارا ہو سکتے، علی دا امام بن سکتے، فاروق دا امام ہو سکتے، ابو بکر دا امام ہو سکتے، اہل حدیثاں دا امام، چین، سکون، اطمینان لوگوں ہو سکتے۔ نہیں ہو سکتا تے مشکل کشا نہیں ہو سکتا، نہیں ہو سکتا تو حاجت روا نہیں ہو سکتا۔ حاجت روا کوئی نبی نہیں، کوئی ولی نہیں، کوئی امام نہیں، کوئی شیخ نہیں، کوئی بزرگ نہیں، حاجت روا ایک اللہ، مشکل کشا ایک اللہ، داتا ایک اللہ، دستگیر ایک اللہ، بگڑی بنانے والا ایک اللہ۔ اے عقیدہ ابراہیم دا، اے نظریہ ابراہیم دا، جدا عقیدہ ابراہیم والا او دی قربانی قبول، جدا نظریہ ابراہیم والا او دی قربانی قبول، تے جدا عقیدہ نظریہ ابراہیم والا نہیں، وہ مہربانی کرے، فضول خرچی نہ کرے، پہلے عقیدہ درست کرے۔ کی خیال ہے؟ پہلے کیا کرے؟
عقیدہ درست کرے، عقیدہ ٹھیک ہے تو قربانی قبول ہے، عقیدہ ٹھیک نہیں تو قربانی قبول نہیں۔ ہن غور فرمائیے، اسی تو جاواں گے کی کرنا ہے؟ پیسے پائے نے، لاکھ 1.5 لاکھ جانوراں تے لگایا، قربانیاں خریدیاں، قربانی لے آندی، بڑے شوق نال 10-15 دن پٹھے پائے، سیوا کیتی، پانی پلایا، انہوں ٹوریا پھیریا، وکھایا، سب کچھ کیتا۔ ہن جی 10 نو بڑا خوش ہے میں جانور قربان کیتا، حالانکہ رب دی قربانی قبول کرتا؟ بولو کیوں؟ اس واسطے کہ اللہ دا اعلان ہے انما یتقبل اللہ من المتقین، اللہ قربانی قبول کر دے تے متقی دی قبول کر دے۔ او لوگوں متقی کون ہے؟ فرمایا الذین یقیمون الصلاۃ، متقی ہوے جڑا نماز قائم کرے۔ سب تو پہلی شرط نماز۔ رب نے پہلے یہ نہیں آکھیا قربانی کر، فصلی لربک وانحر، نماز پڑھ قربانی کر، پہلے نماز ہے پھر قربانی ہے۔ یاد رکھیے جڑا بے نماز ہے دی کوئی قربانی نہیں، بے نماز دی قربانی قبول نہیں، بے نماز متقی نہیں، اور متقی دی قربانی اللہ دے ہاں قبول نہیں۔ یاد رکھیے نماز فرض ہے، قربانی فرض نہیں۔ نماز فرض ہے، قربانی فرض نہیں ہے، یہ اندر اختلاف ہے۔ سنت موقدہ ہے جڑا راجح قول ہے، سنت موقدہ ہے قربانی، فرض نہیں۔ فرض دی اتے 1.5-2 لاکھ بھی لا چھڑے ہے تے جڑی سنت ہے جڑی فرض نہیں او دی اتے 1.5-2 لاکھ بھی لا چھڑے نے، تے جڑی تیری اتے فرض ہے او دے تے 10 منٹ بھی لان نو تیار نہیں۔ اللہ تبارک و تعالی امام کائنات دے اس امتی نو ہدایت نصیب فرمائے، اللہ قربانیاں بھی قبول فرمائے، اور میرا اللہ سانو 5 وقت دا نمازی بھی بنائے۔ آمین ثم آمین۔ واقول قولی ھذا واستغفر اللہ لی ولکم ولسائر المسلمین۔